عرشاں تو آواز آؤندی ہے اے میرے سونیا تو پریشان نہ ہوئی، دنیا تے کوئی کسے نو گل کرے او دا جواب ماں دیندی ہے، باپ دیندا ہے، بہنا بھرا دیندے نے، او دا جواب برادریاں دیندیاں نے، قوم قبیلہ جواب دیندا ہے، یا نمبردار چودھری جواب دیندا ہے۔ سونیا جدوں تینوں کوئی گل کرے گا تیرا جواب ماں نہ دے، باپ نہ دے، بہنا برا نہ دے، برادری قوم قبیلہ جواب نہ دے، تیرا جواب میں عرشاں تو رب آپ دیواں گا۔ در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے، نبی کا ہے فرما عبادت خدا کی، وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے۔ میرے نبی نے متھے وٹ نہیں پایا، میرے نبی نے انہوں دے نال لڑے نہیں۔ آقا فرما دے نے اوے آن والیا تو اپنی گل کر لئی ہے، آندا جی میں کر لئی ہے۔ آقا فرما دے نے میری گل بھی سن لے تے پھر فیصلہ آپے کر لوی، علاج میرا ہون والا ہے یا تیرا ہون والا ہے۔ ہر مارن والے یا یارا کدی میرے ول آوے، قسم خدا دی سینے لاوا کدی نہ دوزخ جاوے۔ میریا بیٹیاں نو طلاق دتیاں تے مینوں بھی یاد، اسا میرے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا تے مینوں او بھی یاد، اسا میری سمیہ دے جسم دے دو ٹکڑے کر دیتے مکے دیاں وادیاں وچوں، سمیہ دیاں چیخاں اج بھی مینوں سنائی دیندیاں نے، مینوں او بھی یاد ہے، اسی میری سمیرہ دیاں اکھاں چ گرم سلائیاں پھیر کے اکھاں ضائع کر دتیاں تے مینوں بھی یاد ہے۔ جمیاں نو نہ ماریا کرو، ایتھے 4 دن دیاں ساڈے گھر مہمان نے، ایتھے 4 دن دیاں ساڈے گھر پرونیاں نے، ایک وقت ہونا ہے انہاں نے اپنے گھر ٹر جانا ہے تے پتہ نہیں اگے دے نصیب کیویں دے ہونے نے، پتہ نہیں اگے دے مقدر کیویں دے ہونے نے۔ اللہ سارے دے نصیب چنگے بنا دے وے، انہاں نو نہ ماریا کرو، اے تے سگیاں بہناں دا حال ہے۔ میرے نبی دی دودھ دی بہن نے، رضائی بہن نے تے آقا عزت کر رہے ہیں، موڈیا اتوں چادر لا کے پاک رسول الہی ایٹ بچائی شیما کارن اتے ادبا نال بٹائی۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله،
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 29واں پارہ سورۃ دا نام سورہ قلم. احباب و حاضرین، اللہ خالق و مالک نے اس دنیا کائنات کے اندر اپنے 1,00,000 کم و بیش 24,000 انبیاء علیہ السلام نو مبعوث فرمایا. ہر نبی نو اللہ نے شان، مقام، عظمت عطا فرمائی، لیکن سب تو آخر تے میرے اور تہاڈے پیر و مرشد
آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو دنیا تے تشریف لے آئے، اللہ نے جو خوبیاں جو صفتاں پہلے انبیاء نو عطا فرمایا، وہ ساریاں خوبیاں نبی پاک دے اندر جمع کر دیتی ہے، اور صرف ایتھے ہی بس نہیں، کچھ صفتاں کچھ خوبیاں اللہ نے آقا نو ایسیاں عطا فرمایا جو کسے نبی دے حصے بھی نہیں آئی۔ آپ علیہ السلام نو اللہ نے ہر لحاظ نال اعلیٰ افضل بنایا، آپ دا بچپن آلہ، لڑکپن آلہ، جوانی آلہ، نبی پاک مکے دے اندر ہون تے آلہ، مدینے اندر آلہ، آپ دی عادات آلہ، اخلاقیات آلہ، عبادات آلہ، آپ دی امامت آلہ، خطابت آلہ، ریاضت آلہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج آلہ، بنات آلہ، اصحاب آلہ، جو بھی چیز نبی پاک دے نال مل گئی ہے، اللہ نے انہوں بھی افضل اور آلہ بنا دیتا ہے۔ آقا مکے گئے تے مکہ بھی آلہ، مدینے گئے تے مدینہ بھی آلہ بن گیا، اور نبی پاک دی پوری زندگی اللہ نے امت واسطے، میرے تواڈے واسطے ماڈل، نمونہ، آئیڈیل بنا دیتا ہے، اور ہر لحاظ نال افضل اور اعلیٰ بنایا۔ جڑی میں آیت مقدسہ تسا احباب دے سامنے مقام تلاوت کیتا ہے، اے دے نازل ہون دا پس منظر اے وے کہ سرزمین مکہ دی اندر جدو میرے تے تواڈے آقا جناب محمد الرسول اللہ، سارے کہو ذرا پیار نہ، صلی اللہ علیہ وسلم نے نبوت کا اعلان فرمایا، مکے دے کافراں نے، مشرکاں نے آپ نو جسمانی، روحانی، قلبی تکلیفاں بڑیاں دتیاں، بڑیاں پہنچائیاں۔ جسمانی تکلیفاں، نبی پاک نماز پڑھ دے نے، آپ دی کمر تے گندیاں اوجریاں سٹ دے نے، آپ دے گل پاک چے کپڑے پا کے وٹ دیتے جا رہے نے، آپ دے رستے دی اندر کنڈے کھلارے جا رہے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو روحانی قلبی تکلیفاں دیتیاں۔ بھائی ٹیک چھڑ دیو، سیدھی ہو کے بیٹھو کہ مسجد چے آئے ہو تسی، اس حالت چے بیٹھا تو نبی پاک نے مسجد چے منع فرمایا، گوٹے بھی چھڑ کے تے ٹیک بھی چھڑ کے۔ قلبی تکلیفاں، کتے نبی پاک علیہ السلام نو جادوگر کیا جا رہا ہے، معاذ اللہ، اتے مجنون کیا جا رہا ہے، کتے آپ دے صحابہ نو تکلیفاں دیتیاں جا رہی نے، حضرت بلال نو تتیاں ریتاں تے لٹایا جا رہا ہے، حضرت صدیق نو مارا پہ رہی نے، آل یاسر تے ظلم ہو رہے ہیں۔ کتے نبی پاک علیہ السلام نو اللہ نے جے بیٹی عطا فرمائے تے اللہ نے بچپن اندر ہی واپس لے لے، تے بیٹیاں دی وفات تے ایتھے ذرا غور کرو نا، کوئی بھی جنہ وڈے تو وڈا بھی دشمن ہوئے،
کسے فوتگی دے موقع تے آ کے وہ بھی تسلی دیندا، پر جڑے دشمن اللہ نے آقا علیہ السلام دے حصے وچ جڑے دشمن آئے نے نا، ایڈے بدبخت نے، آپ دے بیٹے فوت ہوئے نے، اے بیٹیاں دی وفات تے بھی تانے دے رہے نے۔ اگے ہو جاؤ ذرا، تھوڑے قریب ہو کے بیٹھو، پیچھے آنے والے نو آسانی ہوئے گی۔ بیٹیاں دی وفات تے بھی تانے تے مینے مارے جا رہے نے، اور ایتھے ہی بس نہیں، ایک دن نا اے سارے مکے والے کٹھے ہو کے نبی پاک دے کول آ جاندے نے، آ کے تے انہاں نے ایک گل کر دیتی ہے۔ وہ گل ایسی کی تھی جدا تذکرہ اللہ نے قرآن بنا دیتا ہے۔ ایک ہی آندے نے، ذرا قرآن دی زبانی سنیا جائے، آندے نے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ لَمَجْنُونٌ، آندے نے اے محمد، کبو نبی پاک دے امتی ہو نا، جاگ دے بیٹھے ہو نا، تے پتہ لگے کہ تسی جاگ دے ہو، تے آقا دے امتی دے مرید بیٹھی ہو، ذرا پیار نہ درود تے پڑھ چھٹو نا۔ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اے آندے نے اے او شخصا جڑا نہ میرے تے رب دی طرفوں وحی نازل ہوندی ہے، فرشتہ آوندا ہے، آنے یا انکا لمجنون، تو تے ہے ہی پاگل ہے، نعوذ باللہ۔ نبی پاک نو کہہ رہے ہیں تو تے ہے ہی دیوانہ ہے، تو تے ہے ہی مجنون ہے۔ ایک دوسرا مقام اللہ فرما دینا انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون وَيَقُولُونَ أَإِنَّا لَتَارِكُو آلِهَتِنَا لِشَاعِرٍ مَجْنُونٍ۔ کہہ دیو ذرا سبحان اللہ، تواڈے بھی کول بھی رواج ہے، تسی بھی کہہ لو پیار نہ، کہو گا ایک باری سبحان اللہ۔ قرآن سن کے ذرا بیداری دا ثبوت دیا کرو نا۔ آندے نے نعوذ باللہ تم مجنون ہے، تو دیوانہ ہے، تو پاگل ہے۔ ایتھے ذرا غور کریا جائے نا، دنیا داری دا نظام ہے، ایتھے کوئی بندہ کسے نو گل کرے، او دا جواب کتے ماں دیندی ہے، کتے او دا باپ جواب دیندا ہے، کتے او دے پہنا پرا جواب دیندے نے، کتے برادری قوم قبیلہ جواب دیندا ہے۔ جے کو خطیب نو گل کرے تے سامعین جواب دیندے نے، امام مسجد نو کوئی گل کرے تے او دے مقتدیوں دا دفاع کر دینے، جواب دیندے نے۔ پر ذرا غور کرے آجے، میرے آقا دا باپ بھی سر تے کوئی نہیں، نبی پاک دی ماں بھی سر تے کوئی نہیں، ماں جمعہ ویر بھی کوئی نہیں، ماں جمی بہن بھی کوئی نہیں، تائے چاچے بھی مخالف ہو گئے، برادری مخالف ہے، قوم قبیلہ مخالف ہے، آقا دا جواب دین والا کوئی نظر نہیں آؤندا۔ عرشاں تو آواز آؤندی ہے اے میرے سونیا تو پریشان نہ ہوئی، دنیا تے کوئی کسے نو گل کرے او دا جواب ماں دیندی ہے، باپ دیندا ہے، بہنا بھرا دیندے نے، او دا جواب برادریاں دیندیاں نے، قوم قبیلہ جواب دیندا ہے، یا نمبردار چودھری جواب دیندا ہے۔ سونیا جدوں تینوں کوئی گل کرے گا، تیرا جواب ماں نہ دیوے، باپ نہ دیوے، بہنا بھرا نہ دے، برادری قوم قبیلہ جواب نہ دیوے، تیرا جواب میں عرشاں تو رب آپ دیواں گا، جواب میں رب آپ دیاں گا۔ اللہ نے پھر انہاں نو خود جواب دیتا، انہاں بے ایماناں دا منہ توڑ کے رکھ دیتا، انہاں کیا کیا انکا لمجنون، تو
نعوذ باللہ مجنون ہے تے رب جواب دیندا اللہ فرما دینے نون کہہ دیو اچھا تسی گل نہیں سمجھ رہے دھیان کرو نا انہاں کیا انکا لمجنون تے اللہ فرما دینے نون نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ فرما دینے نون منو قسم ایتھے اے نون جڑا نا بعض نے دا اگرچہ حروف مقطعات ہیں لیکن بعض نے دا ترجمہ کیتا ہے اللہ فرما دینے منو قلم دی منو دوات دی قسم نے جدے وچوں سیائی لئی جاندی ہے والقلم وما یسطرون تے منو قلم دی قسم ہے جو لکھ دی ہے اللہ ہے نا رب ہر چیز دا خالق ہے او جدی مرضی چاہے قسم چکے منو توانو اجازت گل سمجھو رب جدی مرضی قسم اٹھائے اللہ نے قرآن اندر کتے پہاڑاں دی اتے جناب شہراں دیا قسمہ اٹھائیاں تے پر منو توانو نبی پاک نے حکم دیتا جدوں بھی قسم اٹھانی ہے تے صرف کدے نا دی سارے بولو نہ بولیا جائے کدے دی سمجھ نہ آ جائے جدوں بھی قسم چکنی ہے نہ باپ دی نہ ماں دی نہ اے کہنا منو تیری قسم نہ کسے بابے دی نہ پیر فقیر دی نہ کسے نبی دی نہ ولی دی جدوں بھی قسم اٹھانی ہے گونج پا دیو کی دی غیر اللہ دی قسم اٹھانا شرک ہے کی ہے بولو شرک تے شرک رب نے معاف کرنا پر رب جدی مرضی قسم اٹھائے اللہ فرما دینے منو دوات دی قسم ہے منو قلم دی قسم ہے اور جو لکھ دیے منو او دی قسم ہے ما انتا بھی نعمتی ربی کا بے مجنون سونیا تو اپنی رب دی نعمت نال مجنون ہے ہی نہیں ویکھو رب جواب دیندا تو مجنون ہے ہی نہیں تو دیوانہ ہے ہی نہیں وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ سونیا جڑے دیوانے ہوندے نے جڑے پاگل ہوندے نے انہاں دا کم ہوندا راجا دیاں نو وٹے مارنا دیوانے تے راجا دیاں نو وٹے مار دینے دیوانے تے راجا دیاں دے رستے تے کنڈے کھلار دینے دیوانے تے راجا دیاں نو گالاں کٹ دینے دیوانے تے راجا دیاں نو پریشان کر دینے پر سونیا کوئی تینو پتھر مار جائے کوئی تینو گالیاں دے جائے کوئی تیرے راجے کنڈے کھلار جائے تے تو انہوں بھی دعاواں دینا ہے تو تے انہوں بھی دعاواں دینا وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ تے سونیا جڑے پاگل ہوندے نے انہاں دا تے اجر ہی کوئی نہیں ہوندا انہاں دی نیکی بدی نہیں لکھی جاندی او تے مرفوع قلم ہوندے نے پر سونیا تیرا تے اجر ہی ہے جڑا لکھن وچ آ سکدا ہی نہیں جڑا لکھن وچ آ سکدا ہی نہیں جڑا احاطہ تحریر وچ آ سکدا ہی نہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تے سونیا اساں تے تینو اعلی اخلاق تے پیدا کیتا تیرا کردار سب تو اعلی بنایا دیکھو ذرا میرے آقا دا ظرف بھی اعلی تے شرف بھی اعلی آقا دا شان بھی اعلی تے برداشت بھی اعلی حوصلہ بھی اعلی جنی رب شان دے وے نا اونی برداشت بھی ہونی چاہیے اونا حوصلہ بھی ہونا چاہیے اللہ نے جے شان دیتی ہے تے ظرف بھی دیتا ہے اللہ نے جے مقام دیتا ہے تے حوصلہ بھی دیتا ہے آقا تو پہلے بھی نبی آئے نے پر جڑا حوصلہ
اللہ نے میرے تواڈے آقا نو دتا کسے اور نبی نو بھی عطا کیتا حوصلہ نبی پاک دا ظرف نبی پاک دا ذرا غور کرے آجے اے صحیح مسلم دی روایت ہے ایسے واسطے اللہ نے کیا نا سونیا تیرا تے مقامی نہ بنا دیتا تو تے اللہ اخلاق دا مالک ہے تینو کوئی آکے گالیاں میں کٹ جائے تے تو سینے لانا ہے ایک دوسرا مقام سنو ذرا قرآن دا اے سورت آل عمران میں اللہ فرما دے میں فابما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین کہہ دیو او کہہ دیو جاگ دیو لسی پی کے تو نہیں آئے کتے چاہ پی کے آیا کرو کہو پیار نہ سبحان اللہ اے میرا مزائی نہیں لوگ ستے ہو تو میں ستیاں نو سنانا ہے نہیں میری نالے دے قبرستان چ نہیں جاگدیاں نو سنانا آیا تے بیداری دا ثبوت دیو نا کہو گا رب دی رضا واسطے سبحان اللہ جاگ کے بیٹھو گے تو میں بھی وہ گل کراں گا نا اللہ فرما دے میں سونیا جیسا تانوں زبان دا میٹھا بنا دیتا ہے تے دل دا نرم بنا دیتا ہے ولو کنت فظا غلیظ القلب لانفضوا من حولک جے تو زبان دا سخت ہوندا جے تو دل دا سخت ہوندا تے آ جڑے تیرے کول آئے نے نا کوئی فارس وچوں آیا کوئی روم وچوں آیا کوئی بیوی چھڈ کے آیا کوئی بچے چھڈ کے آیا کوئی ماپے چھڈ کے آیا جڑے تیرے کول آ کے بیٹھ گئے نے نا تیرے سجے کھبے سونیا پھر تیرے کول آ کے نہ بیندے اے تیرے کول کیوں آئے نے تیرے اعلی اخلاق دی وجہ تو آئے نے لے گئے جنت کوثر نہرا دور آون والے بے نصیب نبی دے چاچے رب نے دور نکالے تے عربوں عجموں شام علاقوں چانن گیا اوگیرے حکم نبی دا موڑن والے او رہ گیا وچ ہنیرے سونیا تیرا اخلاق ہی بڑا حل ہے جڑا بھی آوندا ہے او واپس جا سکدا ہی بولو بولو تے صحیح جڑا آ جاتا نا نبی پاک تے در تے درے مصطفیٰ پہ جو آتا ہے یارو کہتے ہو اجے میں گل شروع کر لگا اور در مصطفیٰ پہ جو آتا ہے یارو وہ در در پہ سر کو جھکاتا نہیں ہے نبی کا ہے فرما عبادت خدا کی وہ شیطان کو اپنا بناتا نہیں ہے جڑا بھی آ جاتا نا وہ نبی پاک دا ہو کے رہ جاندہ ہے اب ایک ذرا مثال لے لو میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم صحیح مسلم دی روایت ہے ایک آیا آن والا مکے دے اندر ایدا نام زماد ازد قبیلے دا سردار ہے تے اپنے وقت نا اے حکیم بھی ہے طبیب بھی ہے علاج بھی کردا ہے جدا پاگل پن دا علاج بھی کردا ہے
مکے اندر آیا تے مکے دے مشرک تے کافر ابو جال اینو مل دینے کہنے لگے اور زمان تو ایتھے آیا میں تے تو حکیم اپنے وقت دا تے ایتھے ایک بندہ جیدہ نام محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ او دا دماغ ہل گیا ہے، نعوذ باللہ او پاگل ہو گیا ہے، نعوذ باللہ او بیکیاں گلا کردا تے تو علاج کر سکنا تے جا کے او دا بھی علاج کر دے تے اے بندہ ہن اینو کی پتا کہ آقا کون ہے؟ اے آیا آ کے تے نبی پاک دے کول آ کے بیٹھ جاندا تے آ کے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم میں سنیا اور گالوں دی سنیا جے ڈائریکٹ ہی کہہ رہا ہے میں سنیا کہ تہاڈا دماغ ہل گیا ہے، ڈائریکٹ کہہ رہا ہے میں سنیا نعوذ باللہ تسی پاگل ہو گئے ہو تے حوصلہ ساڈے آقا دا کہو ذرا حوصلہ ساڈے پیر دا اج دا کوئی ہوندا انہیں آخنا سی مینوں پاگل آکھے تو پاگل تیرا پیو پاگل تیرا دادا پاگل تیرا پردادا پاگل تیریا 7 نسلاں پاگل مینوں پاگل آنا پر نبی دا حوصلہ آقا نو آندا کہ میں سنیا کہ نعوذ باللہ تو پاگل ہو گیا ہے تے میں علاج کرنا آیا ہوا تے آ میں تیرا بھی علاج کرا تے آقا فرما دینے میرے نبی نے متھے وٹ نہیں پایا میرے نبی نے اون دے نال لڑے نہیں آقا فرما دینے اوے آن والیا تو اپنی گل کر لئیے آندا جی میں کر لئیے آقا فرما دینے ہن میری بھی سن لے ہن میری بھی سن لے ہن میری گل بھی سن لے تے پھر فیصلہ آپے کر لوی علاج میرا ہون والا ہے یا تیرا ہون والا ہے پھر فیصلہ آپے کر لوی آندا جی سناؤ تسی بھی آقا فرما دینا اوے زماد علاج تے ہوندا مرض دا علاج تے ہوندا تکلیف دا تے پہلے میری تکلیف بھی سن لے پہلے میری مرض بھی سن لے تے آقا دی تکلیف کی سی قرآن آندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی دے دل دی تڑپ ہی ایسی اللہ کوئی مشرک نہ روے سارے توحید پرست بن جان اللہ کو جہنمی نہ روے سارے جنت دے وارث بن جان آقا فرما دینا اوے آن والیا تو اپنی گل کر لئی ہے میری بھی سن لے تے فیصلہ کر لئی آندا جی سناؤ تسی بھی حدیث پاک تے لکھیا میرے نبی کوئی ہور گل نہیں کر دے میرے آقا او دے سامنے خطبہ پڑھ دینے اجڑا مسنون خطبہ نا جمعہ دا آقا دے سامنے او پڑھ دینے آقا پڑھ دینے ان الحمد للہ نحمدو و نستعینو و نستغفرو و نعوذ باللہ من شرور انفسنا و من سیئات اعمالنا من یہدی اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله پڑھو ذرا پڑھو اشہد اللہ مسجد گونجا ذرا تہاڈی آواز نال فرشتے لے کے جائے جا رب راضی ہو جائے واشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ آقا دے سامنے خطبہ پڑھ دینا اے مانا جانتا سی کہ گل کی ہو رہی ہے آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم جو پڑھ کے سنایا ہی رب دا واسطہ ہی ایک باری پھر پڑھ کے سنا
ایک باری پھر پڑھ کے سنا تے میرے آقا پھر خطبہ پڑھ دینے جب دوسری باری پڑھیا نا آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم رب دا واسطہ ہی ایک باری پھر پڑھ کے سنا تے میرے آقا پھر پڑھ دینے پڑھ دیا میرے نال پڑھو گے جی ہوتا جے پڑھیا جے میرے کے ذرا ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی له آقا پڑھتے پڑھتے ایتے پہنچ دینے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ دیکھنا آیا نا علاج کر اے بھی نال نالی پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ او کیوں نہ پڑھتا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آقا دے اعلیٰ اخلاق دی وجہ تو ہے کہ بابا جی شاہ قرآن کیا کہنا ہے فرماتے نے محبت کے یوں جس میں دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یہ بندہ نوازی کہ جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے اور خوشی اپنی اوروں کے غم میں بھلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی میری آقا دا اللہ خلاق کے جڑا بھی آؤندا میرے نبی دا بن کے رہ جاندا ایک دن نا میری تے تواڈی اما جان اما جی عائشہ صدیقہ مانو ماندے ہو تے کہو رضی اللہ تعالی عنہا اسے تو کسی عادت نہیں پائی کہ ماں دا نام آوے تے طلب جایا کرو ماں دے روحانی بیٹی ہو امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ایک دن آقا دے کولوں پوچھدیا نے سونیا مینوں اے دسو تہاڈی زندگی اندر کوئی سب تو مشکل دن جڑا آیا او دسو تے اما جی فرمادیا نے میں سوال کیتا تے سوال کر کے اپنے کم دے دھیانے لگ گئی تے تھوڑی دیر نبی پاک نے کوئی جواب نہیں دیتا تے تھوڑی دیر دے بعد نا میں نظر اٹھا کے ویکھے آئے تے نبی پاک دیا اکھاں چوں آنسو جاری نے میرے آقا روئی جاندے نے آقا دے آنسو موتی بن بن کے بکھر دے جا رہے ہیں اما جی آدیا نے سونیا وجہ کی ہے میں تے سوال کیتا ہے تے کیڑی گل نے تہانوں روا دیتا ہے آقا فرما دے نے ایشا میری زندگی اندر سب تو مشکل دن آیا تے طائف والا دن آیا ہے جدوں مکے والیاں نے نہیں منیا کہ میں طائف اندر اللہ دی توحید دا اعلان کرن ٹر گیا انہاں بے ایماناں نے میرے نبی نو منیا ہی نہیں صرف انہاں نے اوباش لڑکے پیچھے لگا دیتے نے انہاں دیاں چوڑیاں چ وٹے پا دیتے نے انہاں نے میرے نبی نو وٹے مار دینے نالے پتھر مار دینے نالے پاگل آن دینے نالے دیوانہ آن دینے نالے آوازاں کس دینے میرے آقا لو لوہانوں کے بیہوش ہو کے گر جان دینے اے پانی دے چھٹے مار کے ہوش کروان دینے میرے آقا ہوش میں چاہوں دینے اے پھر سہارا دے کے ٹوڑ دینے تے پھر پتھر مار دینے میرے آقا پھر ڈگ جان دینے اے پھر ٹوڑ دینے تے پھر پتھر مار دینے میرے آقا
نو زید صحابی اپنے کندھیاں تے چک لیندا تے باغ وچ لے کے آ جاندا تے تہجد دا ٹائم میرے نبی نو ہوش ہوندا تے آقا دے کول جبریل امین آئے نے جبریل آندے نے سونیا اجازت دیو آ طائف دی وادی جڑی ہے اے دو پہاڑاں دے درمیان اندر ہے اجازت دیو تے انہاں نو پیس کے رکھ دئیے اجازت دیو تے آسمان تو پتھراں دا میਂਹ پا دئیے انہاں نو تباہ و برباد کر دئیے آقا فرما دینے حضرت زید صحابی آندہ سونیا انہاں ظلم والی اخیر کر دیتی ہے آقا انہاں واسطے بد دعا کر دیو تے میرے در ویکھیا جے میرے آقا نے ہاتھ چوک لینے حضرت زید آندے نے کہ میں سمجھیا میرے آقا بد دعا کر لگے نے تے آقا ہاتھ چوک دینے تے فرما دینے انی لموباس لانن ولیکن بوئستو رحمت و دائین اور میں گالیاں کٹن نہیں آیا میں لان تان کر نہیں آیا میں تے رحمت بن گیا آیا وا اللہم اہدی قومی و انہم لا یعلمون اللہ جے اے نہیں نا اینا میری شان نو سمجھیا نہیں اللہ اینا میرے مقام نو جانیا ہی نہیں اللہ اینا نو ہدایت دے دے اے نہیں دینا دیا نصرہ نو ہدایت دے دے تے جاؤ طائف ٹور جاؤ آج اوئی آبادی وادی طائف دی وہ تو 5 وقت آواز ہوں دی ہے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اے کیوں ہویا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آقا فرما دینا ہے اور تسی پتھر مارو گے تے میں دعا دیاں گا ساڈا بھی حوصلہ ہے وی انج دا ساڈا بھی حوصلہ ہے وے برادری سے لڑائیاں جھگڑے فتنے فساد رشتے لین دین دی وجہ تو برا نہ لڑی ہے بہن نہ لڑی ہے تیرا میرا مرن جین مکہ ہے کہ نہیں ہے تے نبی دا حوصلہ ویکھو آقا فرما دے آقا کی آندے نے پتھر مارن والے یا یارا کدی میرے ول آوے قسم خدا دی سینے لاوا کدی نہ دوزخ جاوے تے پتھر مارو گالی دیو باوے بجاؤ تالی میں اس چمن دا رکھا میں اس چمن دا والی میرے آقا دا اعلیٰ اخلاق ہے اماں جی عائشہ صدیقہ پھر کہو نا ماں دے پترو اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اماں جی دے کولو ایک بندہ سوال کردا ہے اماں جی دسو نبی پاک دا اخلاق کی ہے تے فرما دیا نے کانا خلق القرآن تے آقا دا اخلاق پڑھنا چاہنا ہے قرآن پڑھ لے سارا قرآن میرے آقا دا اخلاق ہے سارا قرآن اخلاق ہے میرے نبی دا کردار اللہ جے کوئی تنگ بھی کردا ہے کوئی پتھر بھی ماردا ہے تے میرے آقا انہوں بھی دعاواں دے رہندے ہیں اوے کونا ذرا مکے دی اندروں میرے آقا نو کڈیا گیا او مکہ شہر جتھے میرے آقا دا بچپن گزریا لڑکپن گزریا جوانی گزری بڑھاپے تے دن میرے نبی نے گزارے او مکہ شہر چھڈن تے میرے آقا نو مجبور کر دیتا
کیتا گیا آقا مکیوں نکل دے میں کعبۃ اللہ تے نظراں پہ جاندیاں نے تے میرے نبی دا دل کعبۃ اللہ والے تے قدم اگے نو نے مجبوری ہے کہ جگہ چھڑنی پہ گئی ہے تانوں بھی پتہ ہے جس جگہ تے بندے دی زندگی گزری ہووے وہ جگہ چھڑنیاں آسان نہیں ہوندیاں وہ جگہ چھڑنیاں بڑیاں مشکل ہو جاندیاں نے میرے آقا نکل دے میں اج کعبۃ اللہ تے نظر پہ جاندی ہے تے آقا کعبۃ اللہ دیا بہاراں یاد کر کر کے نالے روندے نے تے نالے آقا فرماندے نے چاہندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں پاک خدا دے اگے کردا نیک نیازاں میں پر تیری اولاد نائی نیک خمیر دی میرے آقا نکل دے جا رہے ہیں مکہ چھڑ دیتا ہے مدینے پہنچ گئے اللہ نے دن پھیرے وقت پھیریا آج میرے آقا علیہ السلام مکے دی اندر فاتح بن کے داخل ہو رہے ہیں میرے آقا مکہ فتح کرنا رہے ہیں تے نبی پاک دے نال صحابہ نے صحابہ کثیر تعداد اندر نے ادھر دھیان کریا جے ایک صحابی دے ہاتھ اندر اسلام دا پرچم ہے اسلام دا جھنڈا ہے اے سواری تے بیٹھا تے نالے آندا الیوم یوم الملحمہ اوے مکے والیو کیویں سانو کٹیا ساجے اج تواڈے کولو گن گن کے بدلے لواں گے اج تانوں پوچھ لواں گے تے آقا علیہ السلام فرما دے او پروانیا اج نہیں کہنا الیوم یوم المرحمہ اج بدلے لین دا دن نہیں اج تے معافیہ ونڈن دا دن ہے اج بدلے لین دا دن نہیں اج تے معافیہ ونڈن دا دن ہے میری آقا نے عام اعلان کر دیتا ہے جڑا بندہ کعبۃ اللہ دے اندر داخل ہو جائے انہوں کچھ نہیں کہنا جڑا ابو سفیان دے گھر داخل ہو جائے حکیم بن حزام دے گھر داخل ہو جائے انہوں بھی کچھ نہیں کہنا جڑا اپنے گھر داخل ہو کے اندروں کنڈی مار لوے انہوں بھی کچھ نہیں کہنا بچیاں نو کچھ نہیں کہنا بڈیاں نو کچھ نہیں کہنا عورتاں نو کچھ نہیں کہنا جڑا اگے لگ کے نس بوے انہوں بھی کچھ نہیں کہنا حضرت عمر دے نے سونیا پھر سیدھی طرح ہی کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا پھر سیدھی طرح ہی کہہ دیو کسے نو کچھ نہیں کہنا آقا فرما دے نے ہاں ہاں اج کسے نو کچھ نہیں کہنا میرے آقا علیہ الصلوۃ والسلام مکہ فتح ہویا اے 2000 مکے دی آبادی ہے انہاں مزاحمت نہیں کیتی تے نبی پاک دے صحابیاں نے ساریاں نو گرفتار کر لیا ہاتھ کڑیاں لگیاں نے تے میرے آقا کعبۃ اللہ دی دہلیز تے کھڑے نے آقا خطبہ پڑھتے نے اللہ دی حمد و ثنا بیان کرتے نے انہاں کافراں تے نظر پیندی ہے انہاں وچ او بھی نے جڑے میرے نبی نو پتھر مار دے سن انہاں وچ او بھی نے جڑے میرے آقا نو پریشان کرتے سن اے سامنے کھڑے نے تے تھر تھر کمبدے پے نے کہ پتہ نہیں ساڈے نال کی بنے گا تے آقا فرما دے نے اوے مکے والےو مینوں تہاڈا ایک ایک ظلم یاد ہے تہاڈی ایک ایک زیادتی مینوں یاد ہے اسا نماز پڑھ دیا میرے کندھے تے اوجریاں سٹیاں تے مینوں او بھی یاد ہے اسا نماز پڑھ دیا میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے تے مینوں او بھی یاد میرے راج چ کنڈے کھلارے تے مینوں او بھی یاد اسا میری بیٹیاں نو طلاقاں دتیاں تے مینوں او بھی یاد اسا میرے بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا تے مینوں او بھی یاد اسا میری سمیہ دے جسم دے 2 ٹکڑے کر دیتے مکے دیاں وادیاں وچوں سمیہ دیاں چیخ
تاریخ اج بھی مینوں سنائی دیندیاں نے، مینوں وہ بھی یاد ہے اسی میری سمیرہ دیاں اکھاں چ گرم سلائیاں پھیر کے اکھاں ضائع کر دتیاں تے مینوں وہ بھی یاد ہے اسا میرے صحابہ نو ستایا تے وہ بھی یاد ہے اسا میرے بیٹیاں دی وفات تے تانے دیتے تے مینوں یاد میرے بیٹیاں دی وفات تے مینے مارے تے مینوں یاد اسی میرے نام تبدیل کر دیتے تے مینوں یاد اسا مینوں پاگل تے دیوانہ آکھیا تے مینوں یاد تہاڈا ایک ایک ظلم یاد ہے ایک ایک زیادتی یاد ہے تے دسو تہاڈے نال کی سلوک کرا اے سامنے تھر تھر پہ کمب دینے آندے انت کریم ابن کریم ابن کریم تو آپ بھی کریم ہے تیرا باپ بھی کریم ہے تیرا دادا بھی کریم ہے تیرے کولوں بدلہ لے دی امید نہیں کیتی جا سکتی تے آقا فرما دینا اوے مکے والے ہو میری رحمت دا سمندر اج جوش وچ آیا انتم الطلقاء لا تسریب علیکم الیوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین آقا فرما دینے اوے مکے والے ہو جے آ گئے ہو تے آج میں تانوں ساریاں نوں ہی معاف کر دیتا ہے میں معاف کر دیتا اسی بھی معاف کیتا رشتہ داراں نوں سوچئے نا اسی بھی معاف کیتا اپنے بھراواں نوں اسی بھی معاف کیتا محلے داراں نوں چھوٹیاں چھوٹیاں گلاں تو لڑائیاں زمین دی ایک فٹ دے ایک پہلی دے معاملے تو ایک چپے دے معاملے تو ایک گٹھ زمین دے معاملے تو بھرا بھرا نو قتل کر رہی ہے بھرا بھرا نال قطع تعلقی کر رہے ہیں اسی کتے کھڑے ہیں تے نبی پاک دی سیرت دیکھو اے جڑی زمین دے پیچھے بھراواں نال لڑنے آ نا ایتھے ہی پئی رہنی ہے تے آپ بھی ایسے زمین وچ جانا ہے معاف کر دے آقا فرما دے نے صلہ رحمی نو اللہ نے اپنے نال جوڑیا جڑا صلہ رحمی کردا ہے اللہ انہوں اپنی رحمت نال جوڑ دے نے جڑا قطع تعلقی کردا ہے اللہ اپنی رحمت نال انہوں توڑ دے نے اسی کتے کھڑے آقا فرما دینے میں سارے نو معاف کر دیتا ہے ادھروں میرے آقا معاف کر دیں ادھر ویکھیا جے اے 2000 قیدی سامنے کھڑا ہے میرے نبی نے معاف کر دیتا ہے تے سارے پڑھ دینے اشہد اللہ الہ بھول گئے ہو کہو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کیوں نہ پڑھ دے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے میرے آقا دے اعلیٰ اخلاق دی وجہ تو ہے آخری گل سنو تے میرا سلام مکہ فتح ہویا اے دے بعد نا آقا 8000 لے کے آئے سن تے 2000 مکے والے 10000 لے کے آئے سن تے 2000 مکے والے مل گیا تے 12000 ہو گیا تے میرے آقا 12000 نو لے کے حنین وچ پھیرا پا لیا میرے آقا حنین چ پہنچ گیا میرے آقا پہنچے نے انہاں نے مزاحمت نہیں کیتی ہتھیار سٹ دیتے نے حنین دی آبادی 6000 دی ہے تے نبی پاک دے صحابیاں نے انہاں 6000 نو قیدی بنا لے آئے انہاں دیاں مشکاں باواں بنیاں نے انہاں نو قیدی بنا لیا تے گل سنیا جے سیرت دیاں کتاباں چ لکھیا حدیث دیاں کتاباں چ لکھیا انہاں 6000 نو قیدی بنا لیا صحابہ نے انہاں قیدیاں وچ قیدن بھی ہے انہاں قیدیاں وچ قیدن بھی ہے اے دا نام ہے شیما
شیما کون؟ میرے نبی دی دودھ دی پین، میری آقا دی رضائی پین، تے نبی دے صحابیاں نو آندی ہے وے نبی دیو صحابیو، وے نبی دیو فوجیو، اپنے نبی نہ میری ملاقات تے کروا دیو۔ تے صحابہ دے نے بی بی تو کون ہے، تیرا تعلق کی ہے؟ ساڈا نبی پکانیاں بیبیاں نو نہیں ملتا، آندی ہے ملاقات تے کرواؤ، جدو ملاقات ہوئے گی سارے راز ہی کھل جان گے، سارے راز ہی کھل جان گے۔ اے جناب میرے نبی دے سامنے پیش کیتا گیا، اے پیر سامنے بیٹھی ہے، ہاتھ کڑی لگی ہے تے آندی ہے وے میرے ویر محمد، وہ ذرا صلی اللہ علیہ وسلم، پیرا تو تے مینوں نہیں پہچانیا، میں تے تیری دودھ دی پیر شیما آئی آ، میں تے تیری رضائی پیر شیما گئی آ۔ اس بہن نے نا اپنے بازو تو کپڑا پیچھے کیتا، آندی ہے اے میریا ویرا آج نکیا ہوندیا کھیڑ دیا، تو ایک باری مینوں دندی وڈی سی، 50-55 سال لگ گئے نے تے او دا نشان اج بھی باقی ہے، او دا نشان اج بھی باقی ہے۔ او تو تینوں نہیں پہچانیا، میں تے تینوں لوریا دیندی رہی ہاں، میں تے تینوں چولہے چ پا لیندی سی، نالے لوریا دیندی سی تے نالے آندی سی یا ربی اب کلنا محمدا حتی اراؤ یافیا و امردا و اکبد آدی مال والحسدا ثم اراؤ سیدا و مسعودا۔ میں تینوں لوڑیا دیندی سا تے میں نالے آندی سا اللہ میرے ویر نو جگاں دا امام بنا دے۔ اے بہن کی آندی ہے، مولانا دی ترجمانی کر دیں گے، آندی ہے سن وے پیر پیران دیا پیرا، او کہہ دیو اور نبی پاک دی نات دا کیا چھڑو، سارے کیا چھڑو نا، سن وے پیر پیران دیا پیرا، تو بیٹھا ہے وچ کچہری، میں پردیسن دور دراٹی، گل سن تو ایک میری، اسی غریب کنگال نہ مانے تے تسی سردار اچیرے، میں دکھ درداں دیا گلاں کرنیا کچھ نال تیرے، تے سن بے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا، میں وا تیری پین رضائی تے توے ویر پیارا، تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیا، میں شیما میری ماں حلیمہ اسی دووے تیریاں دائیاں، او ماں میری تینوں دودھ پیاندی تے میں سا تینوں چاندی، میں نال محبت تینوں چاندی سارا دن کھڈاندی، تے آج تو بن گیا پیر جگاں دا، کہہ دیو آج تو بن گیا پیر جگاں دا، تے پایا ایشان اچیرا، اصحاب تیرے پکڑ لیا قوم قبیلہ میرا، تے اج ویرا میں قیدی ہو کے آئیا تیرے دوارے،
گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے تے میرے آقا نے کی کیتا او موڈیا اتو چادر لا کے اور سکیاں بہناں نو مارن والے ہو سکیاں بہناں تے ظلم کرن والے ہو انہاں دے حق تے قبضے کرن والے ہو انہاں ماں جمیاں نو نہ ماریا کرو میرے تے سکیاں بہناں دا حال ہے میرے نبی دی سکی بہن نہیں رضائی بہن ہے دودھ دی بہن ہے اج سکیاں بہناں نو مارن والے سکیاں بہناں نو دھکے دین والے انہاں دیاں جائیداداں تے قبضے کرن والے انہاں ماں جمیاں نو نہ ماریا کرو ایتھے 4 دن دیاں ساڈے گھر مہمان نے ایتھے 4 دن دیاں ساڈے گھر پرونیاں نے ایک وقت ہونا ہے انہاں نے اپنے گھر ٹر جانا ہے تے پتہ نہیں اگے دے نصیب کیویں دے ہونے نے پتہ نہیں اگے دے مقدر کیویں دے ہونے نے اللہ سارے دے نصیب چنگے بنا دے وے انہاں نو نہ ماریا کرو اے تے سگیاں بہناں دا حال ہے میرے نبی دی دودھ دی بہن ہے رضائی بہن ہے تے آقا عزت کر رہا ہے موڈیا اتو چادر لا کے پاک رسول الہی ایٹ بچائی شیما کارن اتے ادبا نال بٹائی تے نفرت کیتی صحابہ نے غیر مذہب دی مائی تو کمبل پاک مزمل اسا ایڈیٹ بچائی تے نبی کیا نہ نفرت کریو اے اللہ ٹور لے آندی اے جے میری بہن رضائی جو منو رہی کھڑاندی آقا فرما دینے پہنے کیویں آئی ہے کہنے لگی میری برادری نے بھیجے ہے تو اڈے یاران نے 6000 نو قیدی کر لیا تے میری سفارش مان کے انہاں نو آزاد کر دیو تے حکم دیتا صحابہ تائی رب دے نبی پیارے ادب و احترام و شیما کارن چھڑ دیو قیدی سارے اور جلدی چھڑ دیو قیدیاں تائی جد حکم سنایا بہن شیما سنے قیدیاں ہوتے کلمہ بول سنایا آقا انہاں نو آزاد کر دیں گے 6000 دا 6000 پڑھتا وَنَشْهَدُ اللَّهَ پڑھو پڑھو ذرا گل مکا دئیے وَنَشْهَدُ اللَّهَ الہ اللہ کرے مر جائیے تو کلمہ پڑھ دیا مر جائیے سارے پڑھو وَنَشْهَدُ اللَّهَ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ کیوں نہ پڑھ دے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اے آقا دی اعلیٰ اخلاق دی وجہ تو ہوئے آؤ اپنا بھی کردار اپنا بھی اخلاق ایسا بنائیے کوئی پتھر مارے اسی دعاواں دئیے کوئی گالیاں کٹے اسی دعاواں دئیے کوئی قطع تعلقی کرے اسی سینے لائیے جے حوصلہ آ گیا نا تے پھر دنیا تے بھی بیڑے پار ہو جان گے آخرت وچ بھی اللہ کامیاب تے کامران کر دیں گے اللہ کتاب و سنت عمل کی توفیق نصیب فرمائے جو سنیا سنایا عمل کی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین